نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے یاروں کا ذکر خیر کرنا ہے انشاءاللہ۔ شان عمر جرار رضی اللہ تعالی عنہ اور نبی پاک کے یار غار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اور نبی پاک کے یار حضرت بلال کا ذکر خیر کرنا ہے، اور انشاءاللہ شان مولا علی بھی بیان کرنی ہے، اور مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز فاضل نوجوان محبوب عوام خطیب پاکستان حضرت مولانا ہاشم رحیم صاحب فیصل آبادی حفظہ اللہ تعالی انشاءاللہ جاندار شاندار خطاب پیش فرمائیں گے۔ ماشاءاللہ مستقبل للکار علامہ حضرت مولانا محمد اویس حاجت صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ بڑا ہی جاندار اور شاندار خطاب پیش فرما رہے ہیں۔ میں مشکور ہاں محترم جناب چاچو جان چاچو عبداللطیف صاحب حفظہ اللہ تعالی، بھائی عثمان صاحب اور ان کے دیگر رفقا کا جن کی محبت بری دعوت پہ آپ احباب کے سامنے چند اشعار پڑھنے کا موقع ملا، تو جو ہی میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے یار حضرت عثمان کا ذکر خیر کروں، محبت پیار الفت عقیدت کے ساتھ بلند آواز سے سبحان اللہ کی صدا بلند کیجئے گا۔ یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے، میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نامہ اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا۔ اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پیکر ہے، رب اکبر شان ودھایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ ذرا کھول کے آنکھوں سبحان اللہ، اور جدے سینے دے اندر نبی پاک دے یار حضرت عثمان دا پیار ہے، پوری بیداری دے نال ذرا سجا ہاتھ چوک کے سارے آنکھوں سبحان اللہ، بڑی محبت دے نال بھائی عبدالحمید محمدی صاحب توجہ کیجئے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پیکر ہے، رب اکبر شان ودھایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ ماشاءاللہ چاچو عبداللطیف صاحب دی محبت اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے، اللہ تعالیٰ رزق حلال دے اندر مال و جان اندر وافر مقدار اندر حلال روزی نصیب فرمائے۔ یار محبت پیار کیجئے، امام تازہ ہوئے گا۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پیکر ہے، رب اکبر شان ودھایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ حسنین دخالو جو ہم زلف علی دائے، حسنین دخالو جو ہم زلف علی دائے، پیشان نرالیے داماد نبی دائے، پیشان نرالیے داماد نبی دائے، ہم زلف علی حیدر دائے، داماد نبی دے گھر دائے، جو سمجھے گا وہ بولے گا ہم زلف علی حیدر دائے، داماد نبی دے گھر دائے، اعزاز سونا پایا ہے، رب اکبر شان ودایا ہے، رب اکبر شان ودایا ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان خیادہ پیکر ہے، رب اکبر شان ودایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے۔ عثمان دا دشمن جو ملعون و ناری ہے، عثمان دا دشمن جو ملعون و ناری ہے، عثمان دا دشمن جو ملعون و ناری ہے،
عثمان علی دی آپس وچ یاری ہے، عثمان علی دی آپس وچ یاری ہے، شادی حسنین دے بابا دی یعنی علی تے فاطمہ زہرا دی، شادی حسنین دے بابا دی یعنی علی تے فاطمہ زہرا دی، خرچائے عثمان نے چایا ہے، رب اکبر شان بدایا ہے، رب اکبر شان بدایا ہے، قرآن دا پہلا ناشر ہے، عثمان قیادہ پہ کر ہے، رب اکبر شان ودھایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، اور سر علی دے باسیاں اگلا جملہ پڑی کمال، جنہیں سینے دے اندر پہ کر گیا، حضرت مولانا نبی پاک دے دور دماد حضرت عثمان دا پیارے، جملہ میں مکمل کران، جملہ سن کے سمجھ کے بلند آواز نہ سبحان اللہ دی جھال لائے، تاکہ اگلی سونی گل لائے، کیوں نہ کہہ جاواں آقا دے اشارے تے ہر چیز لٹائیے، آقا دے اشارے تے ہر چیز لٹائیے، عثمان دی خاطر آقا بیعت کرائیے، عثمان دی خاطر آقا بیعت کرائیے، آقا دی بات تے ڈٹ جانا، اسلام دی خاطر کٹ جانا، عثمان غنی سمجھایا ہے، رب اکبر شان بدایا ہے، رب اکبر شان بدایا ہے، قرآن دا پہلا ناشر ہے، عثمان قیادہ پہ کر گئے، رب اکبر شان بدایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، سبحان اللہ، نبی پاک دی یار حضرت بلال دا ذکر خیر کر لگا، ذرا پوری بیداری دے نال محبت لاکھوں سبحان اللہ، سچا پیار جن نے آقا نال پالیا، گھر جنت وچ اپنا بنا لیا، سچا پیار جن نے آقا نال پالیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، اور سچا پیار جن نے آقا نال لا لیا، اور بلال دی اذان تے جاگدا مدینہ سی، بلال دی اذان تے اٹھدا مدینہ سی، جی جی بلال دی اذان تے جاگدا مدینہ سی، اذان دی سن کے ٹھار جاندا سینہ سی، اذان دی سن کے ٹھار جاندا سینہ سی، آقا مسجد دا مؤذن بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، سچا پیار جن نے آقا نال لا لیا، گھر جنت وچ اپنا بنا لیا، اور بلال نے پیار سونے نبی نال پایا سی، بلال نے پیار سونے نبی نال پایا سی، جی جی بلال نے پیار سونے نبی نال پایا سی، آگے اتے لیٹ کے کلمہ سنایا سی، آگے اتے لیٹ کے کلمہ سنایا سی، جسم اپنے تو
چمڑا سڑا لیا گھر جنت وچ اپنا بنا لیا گھر جنت وچ اپنا بنا لیا اور چلدا زمین تے کھڑکا آسماناں تے ذرا کھڑکے کو سبحان اللہ جی جی چلدا زمین تے کھڑکا آسماناں تے بلال دے چرچے سارے جہاناں تے بلال دے چرچے سارے جہاناں تے آقا مسجد دا مؤذن بنا لیا گھر جنت وچ اپنا بنا لیا گھر جنت وچ اپنا بنا لیا سچا پیار جن نے آقا نال لا لیا گھر جنت وچ اپنا بنا لیا اور اگلا کلام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی یار حضرت عمر جرار دی شان بیان کر لگا ذرا پوری بیداری دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یار حضرت عمر دی شان بیان کر لگا پوری بیداری دے نال میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر جدہ عمر حضرت عمر پوری بیداری دینال ذرا کھل گیا کو سبحان اللہ بیدار ہو جاؤ ہوشیار ہو جاؤ خطیب پاکستان حضرت مولانا قاری ہاشم رحیم صاحب دا خطاب سنوا سے تیار ہو جاؤ کیوں نہ کہہ جاواں میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر مرشد میرا تے امام عمر عمر ہے بول داتے بن دا قرآن عمر ہے بول داتے بن دا قرآن عمر دے نام تو تے کمب دا شیطان عمر دے نام تو تے کمب دا شیطان کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر جدہ مرشد عمر میں نال مل کے پڑھ لو سما بن جائے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر تے سسر نبیاں دے نبی دا سمجھئے گا عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دماد سوغن علی دا عمر دماد سوغن علی دا عرفات اللہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اور سریالی دے بازیاں اگلا جملہ بڑی کمال امام تازہ ہوئے گا جدے سینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار حضرت عمر جرار دا پیار ہے پوری بیداری دے نال محبت دے نال سماعت فرمان دے جانا داخل اسلام وچ جدو عمر ہویا ہے داخل اسلام وچ جدو عمر ہویا ہے داخل اسلام وچ جدو عمر ہویا ہے ظالم دا جینا بھی حرام اودو ہویا ہے ظالم دا جینا بھی حرام اودو ہویا ہے کفر نو پائی تو لگا میں عمر
مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر جی مرشد میرا تے امام عمر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اگلے یار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار غار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر بڑا قیمتی جملہ لے کے آیا امام تازہ ہوئے گا یار ہون کنجوسی نہیں کرنی اخیر چنگی ہونی چاہیے اخیر چنگی ہونی چاہیے سونے نبی دا جو پہلا رفیقے منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے حد جاگے انج گواہی پا دیو اگر کوئی کالا بیٹھا ہے او دے ہک تے جا کے وجے بڑی محبت دے نال سونے نبی دا جو پہلا رفیقے حد جاگے منکر نو آکھو او دانا صدیقے یا تسی شرما رہے ہو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یارہ تے پونک دائیں شرم نہیں کردہ میرے موبائل دے اندر کلپ موجود نے انہیں شرم نہیں کیتی گالیاں برکن لگیاں شرم نہیں کیتی تے تھی شرم آ رہے ہو پوری بیداری دا ثبوت ہو عبدالحمید محمدی صاحب رائے گل تو آیا میرا یار گلی گلی کوچے کوچے پیغام جانا ہے گواہی پا دے ہو سونے نبی دا جو پہلا رفیقے منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے مومن دی جانے صدیق اکبر مومن دی جانے صدیق اکبر حیدر نے جسنو منیا ہے رہبر حیدر نے جسنو منیا ہے رہبر منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے سونے نبی دا جو پہلا رفیقے منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے اگلا جملہ بڑا ہی پیارا سریالی دے بازیاں پوری بیداری دنال رکھول گیا کو سبحان اللہ افضل بشر بعد از انبیاء سمجھئے گا افضل بشر بعد از انبیاء پہلو نبی وچ ملی جس نو جائے پہلو نبی وچ ملی جس نو جائے منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے میرے نبی دا سونے نبی دا جو پہلا رفیقے کالے نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے صدیق اکبر ہے پہلا خلیفہ سمجھئے گا صدیق اکبر ہے پہلا خلیفہ دختر ہے جس دی سائیں دی رفیقہ دختر ہے جس دی سائیں دی رفیقہ او منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے میرے نبی دا جو پہلا رفیقے او منکر نو آکھو او دانا صدیقے او دانا صدیقے آخری جملہ اس کلام دا کتنی اونچی شان ہے آنکھاں میں واللہ کتنی اونچی شانے او کتنی اونچی شانے آنکھاں میں واللہ
سونے نبی جنوں دیتا خود مسلح سونے نبی جنوں دیتا خود مسلح او منکر نو آکھو او دانا صدیقیں او دانا صدیقیں میرے نبی دا جو پہلا رفیقیں او منکر نو آکھو او دانا صدیقیں او دانا صدیقیں آخری کلام تے میرا سلام اللہ دی توحید دا ترانہ پیش کرنا چاہنا قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری ہاشم رحیم صاحب دی موجودگی دے اندر دو سباب دا حکم پورا کر کے اجازت چاہواں گا تیرا بھی رب عظیم ربانی گلی گلی کوچے کوچے اللہ دی توحید دا ترانہ پیش کرتا پھردا ہے اج سریالی کلام دے اندر بھی اللہ دی توحید دا پرچار کرنا چاہنا گلی گلی کوچے کوچے پیغام جا رہا ہے بڑی محبت دینا سماعت فرمان دے جا رہا ہوں مسلمان دا کم نہیں نام مننے مسلمان دا کم نہیں نام مننے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نام مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ ہی جتو گندی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا عبداللہ بن عبیدہ جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہنے اللہ عبداللہ نو بخش دے وے سارا زور پیغمبر نے لا دیتا اسے پاسے دی ہمیشہ ہی جتو گندی جس پاسے دے والے رحمان ہو جائے جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چار دیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں پہیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا جی کردہ چکھے لذتا ایس بغار دیاں انہوں کون پوچھے توے کی کرنے ایتا مرضیاں مالک مختار دیاں کہنا پوے گا ہر شہت قادر قدیر ہے تو ہر شہت قادر قدیر ہے تو جو چاہے سو کار کے دکھا دینا پانی اتے زمین کھلے آر دینا دھما بعد اسمان ٹکا دینا تیرا چاہے جو جی او ہو تو کرنا تگڑے ماڑے یا کولو مروا دینا نہ پچھم تے آمیں تے نہ پچھے نہ پچھم تے آمیں تے نہ پچھے کئی کے سالی ایدان لگا دینا اگر پچھم تے آمیں تے پالے اندر نانی سپنے یاد کرا دینا ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا توجہ کیجئے ابرا کافر بیت اللہ نو ٹانے آیا تو ابا بیلا نو حکم سنا دینا او مومی چوکن کر کیر دے سل تو اونا دے بمب بنا دینا او مومی چوکن کر کیر دے سل تو اونا دے بمب بنا دینا مقصد ہوئے جے خاتینو مارنے دا او دی سونڈے تے کیڑی لڑا دینا پالا خاتی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت منظر دکھا دینا
حضرت مریم تے جادوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت مریم تے جادوں بہتان لگا حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا حضرت یوسف تے جادوں بہتان لگا انہاں دی اہل دا بچہ بلوا دینا تڑپ جائیں یار امی عائشہ تے جادوں بہتان لگا رباب شہادتاں پا دینا امی عائشہ تے جدو بہتان لگا فلولا اذ سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک غازا بہتان عظیم امی عائشہ تے جدو بہتان لگا رباب شہادتاں پا دینا تیری صدت مانی کا مکنی نہیں ربانی اپنی گل مکا دینا